نبوت ولایت امامت سب کچھ بچاون تے حسین دے 8 گھنٹے لگے. حسین بچیندیاں بہن دے 2.25 سال لگ گئے. اللہ اکبر. انشاءاللہ تہاڈا بھلا ہوئے. اے رونا اے آنسو اے ہائے کرنا ہی بی بی دی دعا ہے. جویں شکریہ ادا کر سنا معصوم دا مظلوم دا انہیں شامل بابا جی منہ کر کے تے بھرا بچاون والی بہن دا شکریہ. چونکہ آزاداری ابتدا زمین تے آزاداری دی بنیاد رکھن والی حسین دی مظلومہ بہن ہے. اے ہنے میرے تو پہلے مولا دا مدد اللہ زندگی کرے مولا تاثیر دے. شاید تواڈے وطن دا عزیز آئی او پڑھدے پن پہلی مجلس شام وچ ہوئی جداں زنجیر لتھے مجلس تے آمن والے واسطے صفاں وچھائیاں علی دی چھوٹی تھی. ایک وین پڑھدا جی زوار جی بھائی جان صدوں میں تو میرے پیدل دے کربلا سکتی کئی دفعہ کربلا اکٹھے گئے. اے جڑے جڑے کم مجلس دے ناج پکا لوے آئے. میں پھر پیادا چھوٹی سین علی بادشاہ دی بے اولاد دی صف وچھائی آمن والے دے استقبال واسطے کھلو گئی عباس دی بہن غازی دی بہن بہن دی رہی رومن والے نو صفا تے سبیل چلائی علی اصغر دی ماں. میں بسم اللہ کرنا شام دے ملک دے وکھرے مکان وچ پانی منگا کے جام وچ پا کے آدی آئی پیو میرے اصغر دا صدقہ. اے ہن تک جڑی مجلس سنی نے اے مجلس علی دی دھی پڑی آئی کیڑی کہندی سنت صفاں وچھائیاں استقبال کیتا علی دی دھی پانی پلایا علی اصغر دی ماں. 2 امام دروازے تے بیٹھ کے شکریہ ادا کیتا تے بھرا دے دکھاں دی ذاکر او بنی جے 70 قدم تے مریندا ڈٹھا. انشاءاللہ تہاڈا بھلا ہوئے. اٹھ دی کنڈ تے شب دیاں نمازاں پڑھ کے شام قاتل دے شہر وچ حسین دی آزاداری دی صف بچھا کے کسر یزید تے حسینیت دا پرچم لا کے 20 سفر دا ایو ویلائی جدا بھراواں دی جاگیر وچ آ گئی. 1 گھنٹہ میں مضمون پڑھدا مظلوم دا چہلم آؤ 5 منٹ وچ مک گئے. جدا ولی تے شہر وس پیا اے بھائی جی 2.25 سال دی بابا جی محنت دا نتیجہ آئی. جدن ٹری آئی تا جنازے بے کفنن میں صدقے ہو جاواں جداں ولی تا قبراں بن گئیاں. حق تا بندا ہی نا جداں جابر دسیا نا بھئی تھے غازی آکھے پیدل آؤ تے لتھی علی دی تھی جڑا غلط ہاتھ پردے دارال چاہے شمر دی نسل لتھے برکے نو رونا ہی میری ماواں بہناں بیٹیاں میری قوم دی عزت میری عزت تواڈے کولوں پوچھدا اللہ نہ کرے بہن دا بھرا مر ونے وطن تو بہن جویں اج کل دور ہے بیٹیاں دے دور رشتے ہوندے 7 ملکاں تے 7 سمندراں تو پار جہازاں دے سفر دے باوجود بہن بھرا دے جنازے تے نہ پہنچے تے جداں ولے او گھر ویسی کہ رشتہ دار ال ویسی یا بھرا دی قبر دے. بولو فطرت ہے بھائی شوکت. لمبا مسائب انشاءاللہ میں پکھیالے دی ساری مجلساں دا میزبان ہاں. 7 فروری 23 محرم اس واری 10 ہاڑے 19 سفر جتنی مجلساں میریاں ذاتی ہیں میں آ کے تواڈے نال تھوڑی شامل ضرور ہو ساں. انہاں مجلساں تے زیادہ مسائب پڑھسا جتنا سنو حق بندا ہے نا بہن دا سیدھی قبر تے ونجے. ہائے علی دی موسنا مزاج تھی جدہ پتراں دسے اس نا علی زین العابدین تے محمد باقر جو قبراں بن گئیاں قبرال نہیں ٹری روندے پتر دا منہ چوم کے آدھی سجاد پہلے انہاں دے دروازے تے ون جس میرے بھراواں دیاں قبراں بنائیاں جنہاں میرا غازی تے حسین دفنائے انہاں نو آکھ علی دی دی تہاڈا شکریہ مرحبا مرحبا عظم اللہ اجورکم عظم اللہ راضی ایتھے ہی چھڑدا بالکل قریب آ گیا. اٹھ تو لتھی 50 منٹ دا نتیجہ جڑا ہن حوالے کرنا ہے. اٹھ تو لتھی پیک کے قبرستان ٹر پئی شالا بھلا انہیں پتر نصیب ہونے
میں پھر پیادا پیک کے قبرستان اس تر پئی فضل آباد پھر دعا ہے میری دوبارہ دعا ہے دھی پیک کے شہر آوے تا قبرہ نہ ویکھے شالا ویر جیندے ملن گریا حقیقت دا اتنا ہی ہوندہ ہے جتنا سونا رو بیٹھو ویر دی 70 حوالے کرا پیک کے قبرستان ہے ٹوری روح زمین دا پہلا تے آخری قبرستان ہے کربلا جڑا بھائی جی علی دیاں دیاں دے پیکیاں نال ایک دن نے سارا بھرے آ گیا وگرنہ قبرستان بھری دیاں صدیاں لگ وے دیاں نسلاں گزر دیاں پھر قبرستان پورے نے ہکو قبرستان کربلا جڑا عالیہ دے پیکیاں نال ایک دن نے بھرے آ گیا عالیہ دا پہلا قدم آئے کربلا دی حد تے 72 لاش بغیر کفن دے استقبال کیتا ہر کٹے گلے چو آواز آئیے تیری مہربانی شام نہ منجوا امت قتل بچا گئی ہویا مرحبا مرحبا عظم اللہ حجورکم آخری گل میں کدی نہیں آکھیا جیڑا رومن آیا میں کدی نہیں آکھیا جیڑا ہلکے دا ماتمی گھروں ہر کوئی وڈی دلیل ہے دھی نال لے کے وہ آندا ہے جنوں جنازے دا دکھ ہوے تھوڑی تے دیاں تے پردے دار لے کے ہی ہوئی آندا ہے جنوں اجڑا نال آندے اجڑن دا درد ہوے ہر کوئی درد لے کے آئے دیاں تے بہنا نال لے کے مٹی تے بہ کے شریفاں دے دکھ تے روندیاں نہ تھکن والی قوم دھی ہوے نہ دکھی تے پیک کے مل پویں اپنے دکھ پہلے سنیندی جتنے تسی سید زادے بیٹھے ہو ہر نماز دے بعد جدا زیارت پڑھ دے ہو نہ شام ال ہتھ کر کے ایک سلام پڑھے کرو جڑا علی دی دی دے روزے دے دروازے تے لکھے ہوئے السلام علیکم یا جبل صبر ترجمہ کریں ہکو دروازہ داخلے دا اتے کالا بینر ہے تے سلام لکھا ہے او صبر دا پہاڑ تیرے تے ساڈا سلام اے ہاتھ مخدومہ دی دہلیز نال مسمن میں بسم اللہ کرا میں ہزار شاباش بیٹے شاباش اچھی گود دی تربیت ہلکے دے ماتمیاں واسطے فضل دی میں ایک نوہ پڑھن لگا اور سلام کرن لگا لمبا سفر ہے دیر ہو گئی کوئی انتظار نہیں ہو حق بندا ہی نہ حسین دی قبر تے آ کے بی بی دسے نا 45 شہر ترائے دربار کئی بازار 9 گھنٹے دی پیشی وسدے ہوئے پتھر بے کفن جنازے ایک 70 آکھی جاواں جی اسی سارے ذاکر پڑھ دیں نا 120 ترائے محمل 53 دو سیدہ تو واقف ہاں پیر مہدی شاہ جی و ساجد شاہ جی اگر کوئی اور سید زادہ بیٹھے تو اڈی کنیز دی اولاداں امتیاں تسی سید کدی کدی امتیاں تو پوچھیا کرو کوئی حساب دے سکتا ہے 50 محمل کدے گئے یہ علی دی دی دا صبر نہیں سید پوچھے کرو سانج رومن تو روک دیو کوئی دس سکتا ہے ساڑیاں 108 کتھے رہ گئیاں میں صدقے ہو جاواں آؤ لے آؤ قرآن بے پلانے آن چاڑ اٹھاں تے بہا کے اٹھ گھوڑیاں نال بھجا کے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے علی ولی اللہ دی دشمنی ہے علی دے گھر دی 108 پردادار ترائے ملکاں دے جنگلاں چ رولا رولا کے مار چھوڑی اللہ مان اللہ جلی آ وکیت اللہ جی بابا جی نوکری کرا حق انج بندا ہے سیداں دا مکان جھلن ہزار بار پڑھا جتنی بار سنا اتنی بار پڑھا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے علی دے گھر دی 108 مریم مزاج دی ترائے ملکاں دے جنگلاں چ رولا اور پتہ نہیں کتھوں کتھوں رسیاں نال بے کفن جنازے اٹھنے علی دے گھر دے حق بندا ہی اپنے دکھ دس دی کوئی جنازہ کوئی بازار کوئی پتھر کوئی دربار نہیں دسیا او سیدوں بی بی دا شکریہ تساں بابا جی کیوں ادا کرنے دو اماماں دا ایک ہاتھ پکڑ کے او دوویں ہاتھ حسین دی قبر تے رکھ کے دن میری نب گئی تو اپنی نسل سنبھال توڑے میرا کچھ نہیں بچیا میں تیری نسل بچائی اے ہائے نصیب وچ رہے ویر اجازت ہوے ہن پڑھا میں دوار جی آنکھ لتی گواہ ہونا میں جداں کربلا جاواں سال بابا جی کم از کم 2 بار میں سجدہ کردا میں کربلا زائرین ضرور حکم دیندے نے وین پڑھ میں کربلا پڑھدا پھر پاکستان شاید اتنا کوئی اور پڑھدا ہوئے جتنا اے مضمون میں پڑھدا
من بڑا پیار ہے واللہ حسین میں تو شام دے حال بعد اچ دسیساں پہلے دسو نا میرا مان کتھے میرا جرنیل بھرا میں جیندے سہارے ماں دی قبر چھوڑی میرا عباس کتھے حسین دسیا شالا میں بھائی جان ہر بندہ بابا جی ہر گل ہر بندے واسطے نہیں ہوندی جڑے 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 سمجھ کے وصول کر کے ہائے کر سکو حسین آدن بس آلیا میری قبر نالو اٹھ اتنی ٹور پاؤ جتنا صفا تے مروہ دا فاصلہ ہے میں صدقے ہو جاواں تنویر دی چھوٹی جئی قبر لب پوسی شاباش شک لفظ چھوٹی قبر سن کے ہائے کرن والے تہاڈا بھلا ہوئے ٹور پے ہک برا دی قبر تو اے ماتمی حلقہ بنا کے نوہ پڑھ کے ماتم کرنا سنت کہہ دیے کیڑی پاکیزہ سنت پہلا حلقہ بڑے دھلے دوپار ہوئی سفر تے کربلا ماتمی حلقہ کتنے 12 زخمی مستورہ 9 ڈرے ہوئے یتیم 2 بے موسم بڈڑے بھلا ہونے بھائی حلقہ ترتیب ہون حلقے چ ماتم واسطے نوح خان ضروری آئی نوح خان او بن گئی جیندا قرآن سنن واسطے علی دیواراں دے اولے نال کھڑدے یار آئے کردے نہ تھکن والے شریفاں جدا غازی دی قبر نیڑے آئی اکبر دے شہر دی مٹی جا کے عالیہ پردہ بنایا پردہ بنا کے زخمی عباس دی قبر الوداع کے نوح پڑھ کے آدھی آندھی ہے ہووی سلام موسیٰ بسم اللہ جرنیل بھرا رومن دے میں کروڑ دفعہ بسم اللہ کرا رو رو کے آدھی آندھی ہے ہووی سلام موسیٰ بسم اللہ جرنیل بھرا آئی شام دی قید نبھا صدقے بھائی جدا عالی آنکھیں میں قید نبھائی بھائی جان غازی سوکھا سنے اسی جو قیدہ نبھائی قبرچ غازی دے ٹکڑے تڑپ گئے جواب کوئی نہیں آیا بی بی آدن غازی باہر کیوں نہیں آندا متاں سمجھے میں ناراض کوئی نہیں ہوئے بلکہ غور کارو حکام کو سنی کے میں لہ بھئیا قبر تیری تائیں ٹور دی آئیا کر لو میں ہائے میں صدقے تائیں تمہیں ٹرے ہو تائیں آگیا ہے ہون ٹران دادا میں نے شام سکھایا ٹھہر بھائی جان اجازت بھلا ہوئی ہائی کرن والا اگر میرے بدے ہاتھ ویکھے حسین دا چھوٹا جیا نوکر بہن بھائی جان اگلا پڑھا گھاٹ مجلس سنج پڑھدا اج تانوں چھڑا کے جاواں غازی آدن میں باہر آندا تواڈے قافلے دا استقبال کریندا جویں مدینے کربلا تائیں اٹھا تو لہندا آیا اج بھی لہائیاں پر میں شرم آندا ہے مت معصوما سامنے ہوئے آکھے چاچا پانی لون بھیجے آئی نہ تساں ولے نہ پانی آیا بی بی قبر تے جان گیا دن مل نہ مل تیری مرضی ہو کوئی نہیں اولی کدے رہ گئی قبر چوم گیا دیے کہ دساں شمار ڈار گئی ویچ زندان معصوما مار شمار دی